تے تو مرن دے بعد ضرور اٹھایا جائے گا وَإِنَّكُمْ لَتُسْأَلُنَّ يَوْمَ الْقِيَامَةِ تے قیامت والے دن تیرے کو ضرور پوچھیا جائے گا ان عمری ہی فی ما افنا میں زندگی دیتی کتھے گزاری وعن شبابی ہی فی ما ابلا میں جوانی دیتی کمیں گزاری حالانکہ جوانی زندگی وچی آندی ہے بچپن آوے لڑکپن آوے جوانی آوے بڑھاپا آوے اے سارے دور زندگی وچی آندے نے اللہ سب دیاں زندگیاں سلامت رکھے لیکن اللہ جوانی دا علیحدہ سوال کرے گا ان شبابی فی ما بلا میں جوانی دیتی کمیں گزاری وَأَمَّالِهِ مِنْ أَيْنَ اِقْتَسَبَهُ وَفِي مَا أَنْفَقَا میں مال دیتا خرچ کمیں کیتا کمایا کس طرح وَعَنْ عِلْمِهِ مَاذَا عَمِلًا تے میں علم دیتا اس تے عمل کنہ کیتا جدو تک 5 سوالان دا جواب نہیں دے گا جان